میرے پیارے حسین رضی اللہ تعالی چلدے چلدے سواریاں تے بیٹھے نے، جدوں کربلا دے میدان دے اندر پہنچے نے، ادھر فوجاں نے آ کے راہ روک لے آئے۔ ہن لفظاں تے ذرا غور کر دے جایا جے، راوی بیان کردا ہے حسین بن تمیم، ہن بات گل تے غور کریا جے، راوی بیان کردا فناشدہم الحسین فناشدہم الحسین اللہ والاسلام ان یسیروہ الی امیر المؤمنین فیاضا او یادہو فی یادہی۔ حضرت حسین بن علی نے انہاں نو اللہ دا واسطہ دیتا، انہاں کوفیاں نو اللہ دا واسطہ پایا۔ اللہ دا واسطہ جے میرا رستہ چھڑ دیو، میں جا رہا ہاں، مینوں چلن تو نہ روکو، مینوں جان دیو۔ اللہ دا واسطہ جے، اسلام دا واسطہ جے، مینوں نہ روکو، مینوں امیر المومنین یزید کو جان دیو۔ جناب حسین دی پاک زبان تو لفظ نکلے نے، میں کولو نہیں کہہ رہا، اے تاریخ تبری اشفاق صاحب ادھر اٹھیا جائے، اے تاریخ تبری ہے، چوتھی جلد ہے، تاریخ تبری ہے، صفحہ نمبر 66 ہے، 67 آ گیا۔ اے ہن لفظ میں پڑھ رہا، اے لفظ را سنیا جے، اہن لفظ را سنیا جے، لفظ کی نے فناشدہم الحسین اللہ والاسلام ان یسیروہ الی امیر المؤمنین۔ حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں لوکاں کوفیاں فوجیاں نو اللہ دا واسطہ دیتا، اسلام دا واسطہ دیتا ہے، تے واسطہ دے کے کہندے نے مینوں چھڑ دیو، مینوں امیر المومنین ور جان دیو۔ فیاضا او یادہو فی یادہی، میں او دے ہاتھ وچ جا کے ہاتھ رکھ دیاں گا۔ اور بیعت دا معنی کی ہے؟ بیعت دا معنی اقرار ہے، معنی تے پڑھیا کر۔ بیعت دا معنی اقرار ہے، اقرار کرنا بیعت دا معنی ہے۔ جدوں میرے حسین نے اقرار کر لیا میں یزید کو جا رہا، امیر المومنین کو جا رہا، میں جا کے بیعت کر لواں گا۔ جدوں انہاں نے اقرار کر لیا بیعت تے ہو گئی۔ اور جنتی جوانہ دے سردار میرے پیغمبر دے نواسے سیدنا علی دے بیٹے سیدنا فاطمہ دے جگر گوش حضرت حسین نے بیعت یزید دی کر لئیے، اقرار کر لیا۔ کیا میرے حسین نے زانی دی بیعت کی تھی؟ کیا میرے حسین ایڈی عظیم شخصیت انہیں زانی دی بیعت کی تھی؟ انہیں شرابی دی بیعت کی تھی؟ مینوں صرف اس وقت دی گل کر، بادیاں میں نہیں کردا، بادیاں باز کران گے۔ اس وقت دی گل کر، اس وقت دی گل ذرا توجہ فرما، توجہ کر۔ جگہ جگہ تے فطور باندھا پھرنے حدیثاں دے اندر دو گروپ بنا دیتے نہیں، لفظ پر انیا لفظ پر اینک لا، تعصب دی اینک اتار، سچی اینک لا، اخلاص دی اینک لا کے لفظ تے پڑھنا۔ لفظ کی نے یسیروہ الی امیر المؤمنین، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یزید نو امیر المومنین کہہ رہے نے۔ تو امیر المومن دا معنی کی ہوندا؟ مومنہ دا امیر۔ تے یزید کنہ دا امیر سی؟ مومن نہیں سنو؟ عبداللہ بن عمر کون سن بول لو، حضرت ایوب انصاری کون سن بول لو، حضرت فضالہ بن عبید کون سن؟ یہ صحابی نہیں سن، مومن نہیں سن، تابعی مومن نہیں سن۔ جناب حسین پر پہ ہاں سمنے نے گل آئی عرض کر دے۔ ایک روایت بڑی مشہور ہے، سنے آنجے، ایک روایت بڑی معروف ہے کہ حضرت حسین نے 3 شرطاں پیش کیتیاں، یا مینوں یزید کو جان دیو، یا مینوں محاذاں تے جان دیو دشمن نہ لڑا، یا مینوں مدینے واپس جان دیو۔ اے روایت کسے صحیح تو ثابت نہیں، اے شرطاں کسے صحیح روایت تو ثابت نہیں۔ ایک کوئی شرط امیر المومنین کا جان دیو،
جدو صحیح روایت امیر المومنین دے لفظ پڑھ دیا تیری زبان پھٹ دیا، پڑھ کیوں نہیں پڑھتا؟ حضرت حسین دی زبان تو نکلے نا، تیری زبان ہونا تو اچھی ہے، نہیں نکل سکتے۔ الہ امیر المومنین فیاضا او یادہ فی یادہ ہی، جھگڑا تے مک گیا۔